ڈاکٹر کلیان سنگھ کلیان۔ سب نوں جی آیاں نوں آکھدے ہاں اور ہمیشہ سنگت دا اجلاس بہت ہی مہتوپورن رہیا ہے۔ ایہہ ساڈے 40-50 جی نہیں بیٹھے، بلکہ اوہ پنجابی بیٹھے آ جیہڑے کہ تن من دھن نال پنجابی زبان دی، اپنے اتہاس دی، اپنے ورثے دی سیوا سنبھال کر رہے ہن۔ اور میں ہمیشہ توں ایہناں مہان ہستیاں نوں جیہڑے اج ساڈے نال نیں، ایہناں دا دیوݨدار ہاں کہ ایہہ ہمیشہ توں ایتھے آندے نیں، اک محفل سجاندے نیں، اک نویں چیز، نویں کھوج بارے گل کردے نیں، بہت مہتوپورن کم کر رہے نیں۔ سو اج وی گرمکھی ادب دا خزانہ، پہلا جیہڑا ہے الزام، اوہ ہے گرمکھی دے لفظ دا۔ میں بالکل، بہت سارے، جدوں بچپن دے وچ کسے نوں پچھدا ہوندا سی کہ ایہہ گرمکھی ہے یا شاہ مکھی ہے، تے بہت سارے سکھاں نوں گرمکھی دا لفظ دا ہی نہیں سی پتہ۔ ایہہ کہندے، تسیں کی گرمچی لائی ہے، گرمچی ایہہ لفظ ہے۔ تے اسیں کہندے سی ایہہ گرمکھی ہے۔ کہندا، نہیں جی، گرمکھی نہیں ہے، پنجابی ہے۔ کسے نوں اس ناں دا وی نہیں سی پتہ۔ صرف ساڈے گردواریاں دے بھائی سن یا گیانی سن، اوہناں نوں ایہناں دے ناں دا پتہ سی۔ باقی اس شبد دا، اس اکھر دا جیہڑا ہے استعمال ہی نہیں سی کردے۔ لیکن ایہہ بہت مشکل تے کٹھن کم سی گرمکھی ادب دا خزانہ۔ اسیں اوہناں نال بار بار میٹنگز کر کے اوہناں نوں دسنا کہ یار، ایس اوہدے تے کر رہے ہاں کم، لیکن پنجابی دا ایہہ خزانہ اکٹھا کر دیو، شاہ مکھی گرمکھی اکٹھا کر دیو۔ اوہدے واسطے دلویر بھا جی ہوراں نے اوہناں دا کمرہ وی بنا کے دتا۔ ہر چیز، ہر شرط جیہڑی سرکار ساڈے توں مناندی رہی، اسیں کردے رہے کہ پہلے ایہہ کر دیو، پہلے ایہہ کر دیو۔ اسیں پہلے چھوٹے کمرے چ سانوں دتا گیا، بہت ہی چھوٹا کمرہ سی۔ اسیں فیر اس توں بعد فیر وڈا ہال دے دتا ہے۔ اسیں اوہناں دی ہر گل آہستہ آہستہ مندے رہے اور ایہہ میری زندگی دا وی مشکل پروجیکٹ اس لحاظ نال سی کہ جس ویلے کمپلیٹ ہو جاندی سی گرمکھی دی کوئی کتاب، وچوں ساڈے پنجابی ہی سن جیہڑے کوئی نہ کوئی اک کتاب چک کے لے جاندے سی اور اوہدی تھاں تے دوسری کتاب رکھ دیندے سی۔ اک بڑا مشکل اک کم ہوندا اے کہ تسیں اس دوبارہ جدوں اس کتاب ول اسیں ویکھن جاندے سی یا کسے دے کہ ایہہ کتاب دوبارہ تصویر بھیجو، تے اوہ کتاب سانوں اوتھے نہیں سی لبھدی۔ اور اس لحاظ نال ایہہ سی کہ ایہنوں سیو کرنا، ایہنوں پریزرو کرنا، ایہہ اک، میں 2008 توں دلویر پنوں جی ہوراں نوں جاندا ہاں۔ ایہہ ایہناں دا ہی کم سی، کمیٹڈ سن اپنے کم نال۔ پہلے وی جیہڑا 10 سالاں چ اوہناں نے کم، جیہڑی ہیریٹیج آف بیانڈ بارڈر والی کتاب مکمل کرنا، اک بہت وڈا کم سی۔ اس توں پہلاں میں ویسے پاکستان وچ سکھاں دیاں پوتر تھاواں ویکھ چکیا سی۔ اوہدے وچ بابا جی نوں ویکھ چکیا سی، اوہ کیویں کنگال ہوئے، کیویں اوہناں نے اپنی ساری جوانی گالی سی ایہناں پوتر تھاواں واسطے۔ اور میرے سامنے، کیونکہ میرے گھر پرشادا چھکن آندے سی، تے میں، قدر صرف اوتھے ہی ہوندی سی جتھے قدردان ہوندے سی۔ تے اس ویلے صرف ساڈا گھر ہی سی، میری ماتا دے ہتھ دے پرشادے جو۔ اسے طرح میں ایہناں نوں وی ویکھیا، دلویر پنوں ویر جی نوں وی ویکھیا کہ ایہہ بڑی اس ریسرچ دے حوالے نال بہت ہی محنتی نیں اور بڑے ہی ڈیپ تھاواں دے اتے جاندے نیں۔ بہرحال، گرمکھی ادب دا خزانہ ایہہ وی پنجابی ہے، ناں کوئی وی رکھ لو، جیہڑا ہے کم تے سارا ہے پنجابی دا۔ اور اس دے اتے اس کم مکمل کرن تے میں پاکستانی پنجابیاں ولوں دلویر پنوں جی نوں مبارکباد دیندا ہاں۔ آس کردا ہاں کہ ایہو جیہا کم جیہڑے نیں اوہ پاکستان دے وچ کردے رہن گے۔ بے شک بہت مشکلاں آئیاں، بہت دکھ جھلے، بہت کٹھن ہواواں چلیاں، پر فیر وی ایہناں نوں ایہہ کم نہیں چھڈنا چاہیدا کسے اک شخصیت واسطے، کسے اک عہدے واسطے کہ اینی مشکل آئی۔ سرکاراں آندیاں جاندیاں نیں، بندے آندے جاندے رہندے نیں۔ سو ایہہ ہے کہ اس عہدے تے، ایہناں نوں ریسرچ the کم نہیں چھڈنا چاہیدا۔ اور کم، بہرحال کم ہوندا اے، ایہہ زبان دی وی سیوا، ورثے دی وی سیوا، پنجابیاں دی وی سیوا۔ تسیں اپنے جیہڑے، میرا خیال اے کہ ایہناں دے پتا جی ہن تک جیہڑی آخری کتاب اے، وصیت نامہ اوہناں دی کہانیاں دی آئی اے، اوہ ہن تک لگاتار جیہڑا اوہناں دے بلڈ دے وچ ریسرچ اے کہ اوہناں دے پتا جی ہجے وی کم کر رہے نیں اور ایہو ای چیز ایہناں نوں وڈا بناندی اے۔ میرا خیال اے کہ سانوں سارے پنجابیاں نوں ایہناں دا تہہ دلوں شکر گزار ہونا چاہیدا کہ ایہناں نے بہت وڈا کم کیتا ساڈے لئی، ساڈے آؤن والی پیڑھی واسطے۔ کجھ بولدیاں چولدیاں کوئی بھل چک ہو گئی ہووے تاں معافی واسطے افضل ساحر صاحب حاضر نیں۔ اوہ کوئی نہیں۔